السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، اج دی ویڈیو وچ تہانوں اسی دسن لگے آں کہ گوبھی جیہڑا نا پھل، نکے نکے جیہے پھلیاں ہوندیاں، نکے نکے پھل، اوہ بنن لگ پئے نیں ورلے ورلے۔ میں اک دو بوٹے وچ ویکھیا، تے تہانوں وکھانے آں کہ کی حساب اے۔ ایہہ ویکھو دوستو، ایہہ تہانوں بوٹا نظر آندا ہوئے گا، تہانوں زوم کر کے وکھا دینے آں۔ ایہہ ویکھو دوستو، ایہہ جیہڑا نا، ایہہ گوبھی دا پھل جیہڑا نا نکا، ایہہ ہن ہولی ہولی وڈا ہوندا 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 جیہڑا نا وڈا ہو جانا پھل۔ تے ایہہ ویکھ لو دوستو، گوبھی جیہڑا نا ہن پین لگ پئی اے، نکیاں نکیاں پھلیاں بنن لگ پئیاں۔ ویکھیا، پتے جیہڑے نا جگہ بنان لگ پئے نیں کہ پھل واسطے جگہ بنن لگ پئی اے۔ کئیاں دی تے وچ وچ پھلیاں ویکھو، تہانوں دسی، اوہ نکل گئی اے۔ اس طرح جیہڑا نا ہن ہولی ہولی پھل وڈا ہوندا جانا تے گوبھی کافی زیادہ وڈی ہوئی جانی۔ ایہہ ہن جوں جوں اسی تہانوں دسدے رہواں گے۔ ایہہ ویکھیا، جگہ بنان ڈئے نیں پھل۔ تے ایہہ ساری گوبھی ماشاءاللہ ٹھیک اے۔ اسی تے کہنے آں جیہڑا نا بارش نال بڑی پرابلم ہوئی سی کہ وچوں گوبھی ہے نا کچھ سوں گئی، سمجھو کہ انج ہو گئی، ٹنڈل ہو گئی تے کچھ مری وی ہے وچوں، پر انج زیادہ فیر پیراں تے جیہڑا نا کھلو گئی سی۔ تے انج جنہاں نوں گھسا لگا نا، اوہ ویکھیا بوٹے تہانوں لبھدے ہون گے، جنہاں نوں گھسا لگا صحیح، اوہ وچارے ڈھلے مٹھے ہی نیں۔ ویسے انج تقریباً جیہڑا نا صحیح اے، کچھ مر گئی اے وچاری وچوں گوبھی، تے کچھ صحیح اے۔ تے ماشاءاللہ جیہڑا نا ایہہ ویکھیا جیہڑا نا پھل بنان دی تیاریاں۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو تسی اپنا خیال رکھنا اے تے thank for watching دوستو، اللہ حافظ۔